وہ تو ہٹی نہیں موڑے گا تے اللہ اودی نہیں موڑے گا۔ اللہ اکبر کبیرہ تے میرے نبی دے کول لوگ آن گے، میرے آقا فرماندے نے میں چپ کر کے چل پواں گا تے اللہ دے سامنے جا کے سجدے دے اندر بہ جاواں گا۔ اللہ اکبر کبیرہ سجدے دے اندر ڈگ پواں گا۔ کی کراں گا؟ کی کراں گا؟ ہاں جی، سجدے دے اندر۔ پتہ لگدا ہے رب کتھے مندا ہے؟ سجدے اندر۔ رب سجدے اندر پیا مندا ہے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے میں سجدے اندر ڈگ پواں گا تو ہن میں تہاڈے کول ایک سوال کرنا چاہنا۔ اللہ کی فرمان گے محمد سر چک عرش تے تو بہ جا، جنت بھی تیری جہنم بھی تیری، جنوں دل کردا جنت اندر کال دے، جنوں دل کردا جہنم اندر کال دے۔ ایمان نہ دسو اللہ انج کہن گے؟ اللہ اکبر، ایتھے ہوندا نا کوئی ہور جی اے اللہ انجی کہن گے محمد نو عرش مل جائے گا، جدھر دل کردا امت نو ٹور دے۔ میرے نبی فرماندے نے میں سجدے اندر پہ جاواں گا، اونی دیر تک سجدیوں سر چکاں گا نہیں جنی دیر تک اللہ میری مان نہیں لین گے۔ اللہ رب العالمین اے نہیں کہن گے محمد عرش تے تو آ جا، جنت بھی تیری جہنم بھی تیری، جنوں دل کردا جنت اندر بھیج دے، جنوں دل کردا جہنم اندر بھیج دے۔ اللہ انج نہیں کہن گے بلکہ اللہ فرمان گے سل ارفع رأسک سل تؤتا، اے میرے محمد سجدے اندروں سر اٹھا لے، تم بن جا منگتا، تم منگی جا میں عطا کری جاواں گا۔ سل ارفع رأسک سل ارفع رأسک سل، اے میرے محمد سر اٹھا لے تے بنا اپنے ہتھاں دا کشکول، سر اٹھا لے تے پھیلا اپنی چولی، سر اٹھا لے تے دامن پھیلا لے، سر اٹھا تے سوال کر، سر اٹھا تے منگ، سر اٹھا تے بن منگتا۔ اوتے بھی میرا اللہ نہیں کہے گا او میرے محمد میں تینوں اج سارے اختیار دے دیتے نے، نہیں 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 نہیں۔ اللہ رب العالمین فرمان گے اے میرے محمد اٹھا سر تو منگدا جا، تو سوال کر میں دئی جاواں گا، تاکہ امت والیاں نو سمجھ آ جاوے دین والا کون ہے تے لین والا کون ہے۔ ہائے ہائے ہائے، دین والا کون ہے؟ اللہ، تے لین والا محمد۔ اے اسی سارے ہی اللہ دے منگتے، اللہ دین والا ہے، اللہ سانو عطا کرن والا ہے۔ اللہ اکبر، سنو سنو ذرا پیغام سننا۔ اللہ اکبر، میں قربان جاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام منگن گے اللہ عطا کرن گے تے میرا دل کرتا ہے محبت دیاں بولیاں بولاں۔ اللہ اکبر، او جنوں چاہے اللہ دے بیٹے عطا، جنوں چاہے اللہ دے بیٹے عطا، او کتے دیاں ہی دیاں کتے کچھ نہیں دیتا، کتے دیاں ہی دیاں کتے کچھ نہیں دیتا، کتے دیاں ہی دیاں کتے کچھ نہیں دیتا۔ لوکی در در منگتے پھردے نے، قبراں تے رڑدے پھردے نے، کچھ نہیں ہو غیراں کولوں ملنا، ایویں زندگی کرنا تباہ۔ اللہ دے در تے آ، اللہ دے کولوں منگ، اللہ دا منگتا بن جا، اللہ تینوں عطا کری جائے گا۔ پھر میں رب دا قرآن پڑھ دیاں تاکہ تینوں ایمان تیری توحید دی سمجھ آ جاوے۔ اللہ رب العالمین دا قرآن سننا، اللہ رب العالمین فرماندے نے یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لکم۔ اللہ رب العالمین فرماندے نے ساریاں عبادتاں اللہ دے نام دیاں، سارا کچھ اللہ دے نام دا ہے، عبادت کرنی تے اللہ دی کیوں؟ اللہ نے تیرے واسطے بڑیاں آسانیاں کی دیاں، اللہ نے تیرے واسطے زمین و آسمان نو بنایا۔ اٹھائیے سورہ عبس کے اندر جا کے پڑھنا، اللہ رب العالمین فرماندے نے فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ أَنَّا صَبَبْنَا الْمَاءَ صَبًّا۔ او بندے اندر اپنے
اپنے کھانے دے واسطے نظراں دوڑا ذرا اپنے کھان پین دے واسطے نظراں دوڑا انا سببنا الماء سبا ثم شققنا الارض شقا اللہ رب العالمین فرماندے نے اسی تیرے کھان واسطے زمین نو بنایا تے آسمان تو بارشاں نو نازل کیتا پھر زمین اناج اگاندی ہے تے پھل تے پھول نکل آندے نے او میرے سونے متاع لکم ولانعامکم متاع لکم ولانعامکم تیرے واسطے بھی پیدا ہے تے تیرے جانوراں دے واسطے بھی پیدا تیرے واسطے بھی او دے اندر فائدہ تیرے چوپایاں دے واسطے بھی پیدا کیویں پیدا ہے اوے گندم بیج دیو نا گندم گندے دے اوپر سٹا لگدا ہے سٹا جناب اللہ انسان کھاندے نے او دے اندروں دانے نکال کے گندم نکال کے او دے اندروں انسان کھاندے نے جڑے والا نیچے والا ناڑ ہوندا ہے او دی توڑی بنا لیندے تے جانور کھا لیندے نے متا اللہ کم والی انعامکم سیب کھا لیندے تے اوپر لے چھلک اتار کے اپنی بکری نو پا لیندے متا اللہ کم والی انعامکم امب کھا لیندے تے چھل کے اپنے جناب والا جانور نو کھلا لیندے متا اللہ کم والی انعامکم اللہ اللہ کیلا کھا لیندے تے چھل کے اپنے جانور نو پا لیندے متا اللہ کم والی انعامکم سارے تیرے واسطے اللہ نے پھل بنائے نے مالٹا کھا لیندے تے چھل کے اپنے جانور نو پا لیندے متا اللہ کم والی انعامکم او بندے اپنے کھانے دے واسطے نظراں دوڑانا جے اجے بھی توحید دی سمجھ نہیں آندی تے ویریا ایک نکی جی چیز وال نظراں مار لے اپنی زبان والی ویکھ لے ہر کھانے دا ذائقہ چکھ لیندی ہے پھل میٹھا ہوے تے چکھ لیندی ہے کوڑی چیزوں میں تے چکھ لیندی ہے اگر اللہ اللہ کھانے دے اندر نمک تھوڑا ہوے تے زبان دس دیے کھانے دے اندر مرچاں زیادہ ہون تے زبان دس دیے اللہ دنیا دی کوئی بھی چیز او دا ذائقہ چکھنا ہوے تے زبان دس دیے جے ایویں بھی سمجھ نہیں آئی جے پٹھاناں دے علاقے اندر چلا جا پشاور اندر چلا جا انہاں دیاں بولیاں چک کر لا فیصلہ آباد دی بولی ہور ہوئے گی اکاڑے دی بولی ہور ہوئے گی بہاڑی دی بولی ہور ہوئے گی تیرے جناب اللہ کراچی دی بولی ہور ہوئے گی مظفر گڑھ دی بولی ہور ہوئے گی سندھ دی بولی ہور ہوئے گی ان نکی جئی زبان تے کنیاں کنیاں بولیاں بولی جاندی کتے قرآن پڑھی جاندی کتے میرے ابیرا کتے حدیثاں پڑھی جاندی کتے گالاں کڈی جاندی کتے طرح طرح دیاں لوگاں دیاں غیبتاں کیتی جاندی نکی جئی زبان اینی سخت بن گئی ہے بغیر ہڈی تو اللہ رب العالمین دا پیغام میں تینوں دینا چاہنا ویری اپنے جسم تے نظراں مار کے توحید دی گل سمجھ جا توحید دا پیغام سمجھ جا اوے سوچ ذرا بندیا تے کر توں دیان کیویں بولی بول دیے نکی جئی زبان سوچ ذرا بندیا تے کر توں دیان کیویں بولی بول دیے نکی جئی زبان زبان وچ کنی تاثیر ویکھ لو کر لیندی دوجے نو اسیر ویکھ لو اے کڈی سونی لگدی جدوں پڑھدی قرآن اللہ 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 زبان دی تاثیر ہی وکھری ہے اللہ پاک میرے استاد محترم قاری اسماعیل زبی صاحب آئے نے میں انہاں دے کول قرآن جی دی حفظ کیتا ہے اللہ انہاں نو صحت والی ایمان والی تندرستی والی لمبی زندگی عطا فرمائے آج تشریف لے کے آئے نے الحمدللہ ساڑے واسطے اعزاز دی بات ہے کدی او وقت سی اسی انہاں کول پڑھیا کردے سن انہاں دیاں محنتاں دا نتیجہ استاد دی خدمت دا نتیجہ انہاں دی کوششاں دا نتیجہ اج تواڈے سامنے اللہ اللہ قرآن پڑھایا اور یاد کروایا محنتاں کیتیاں نے اج بھی مرکز دعوت السلفیہ علوم الاسلامیہ دے اندر حفظ والے ادارے اندر استاد نے ماشاءاللہ اپنے کافی پنڈ دے لڑکے انہاں کول پڑھے نے اے بابا جی عبداللہ عثمان انہاں کول پڑھیا ہور بھی کئی لڑکے کول پڑھے نے اللہ اللہ میں کی کہہ رہے ہیں سان کتنی سونی لگ دیے جدوں پڑھدی قرآن سوچ ذرا بندیا تے کر توں دیان بولے انگریزی کتے بولے فارسی عربی سورہ کی کتے بولے بنارسی کتے بول بول کتے بولی بول دینے پشتو پٹھان کیویں بولی بول دیے نکی جہی زبان کیویں بولی بول دیے نکی
یہی زبان. آخر دعوانا الحمدللہ.